اساں تے۔ ہیں؟ کیتا نہیں کڑیاں تے۔ اک تے کیتا وا نا۔ ساریاں دی کرنا یار، ساریاں تے پا دے۔ نا یار، تیرے نال گل کرنی پرسنل تے نجی معاملے تے۔ میں کہیا چل ٹھیک آ۔ میں کی گل کرن تینوں دسوں۔ توں نا اودن بڑا پریشان سی تے میں اوہدے بارے تیرے کول پچھنا سی بئی خیر ہے کوئی، کہندا ساڈے لائق ہووے۔ میں کہیا کدن پریشان سیگا میں؟ رانا، دیکھ لے کنیاں گلاں کردے لوکی، تینوں وی تے مینوں وی، ہے نا؟ ہاں، جدوں ساڈے مشہور ہو گئے تاں لوک ساڈے پچھے۔ ساڈی یاری اس گل دی گواہی آ۔ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ سویرے نماز پڑھ کے جھٹ سو گئے آں اسیں۔ ہن ادریس دے ابو the phone آیا بئی ٹریکٹر لے کے میں آندا پیاں کھیت ول، تے پٹھے بیجنے تے آ جا۔ اوہ جیہڑا کل اسیں بی لے کے آئے آں، اوہ ہن لے کے جاندے آں کھیت، نالے پٹھے وڈھ کے لیاندے آں۔ ککڑ نوں جدوں پتہ لگ جاوے نا بئی میں ولاگ بناؤندا پیاں، بولدا پیاں، تے اپنا نا اذاناں شروع کر دینیاں نیں۔ تے نکلدے آں، جا کے پہلاں ایہہ کم کردے آں، باقی ساڈی جیہڑی اج the routine ہوئے گی، ساری تہاڈے نال شیئر کراں گے۔ سامان اسیں اپنا نال لے لیا، کہی تے پلیاں، آہ وی پلی اے، نال بیج وی۔ تیرا پیپر اج؟ ہاں جی۔ کنواں؟ دوجا۔ تیسرا پیپر آ؟ ہاں جی۔ کنے رہ گئے پچھے ہور؟ دو۔ بس؟ فیر ویہلا؟ ہیں؟ 9 دن چھٹیاں کر جائے۔ کی ہے؟ 9 دن چھٹیاں کر جائے۔ 9 دن چھٹیاں؟ اچھا، چلو۔ کیہڑی کلاس چ ہونا فیر توں؟ 7۔ 7 چ؟ صحیح اے۔ پاس ہو جائیں ہن؟ پوزیشن اے، میں کدے تے پاس دا کہندے۔ پوزیشن آئے گی؟ چلو، اللہ خیر کرے۔ ساڈے موٹر سائیکل the matter چلدا پیا نا، تہانوں سٹوری سٹاندے آں ایہدی۔ ادھر منہ کرو یار، مان ادھر آ یار، ادھر آ۔ آہ منڈے میرے نال نا موٹر سائیکل تے بہہ کے آئے آ، موٹر سائیکل the matter چلدا پیا سیگا۔ کہندا یار بڑی گل آ بئی اینا پرانا موٹر سائیکل آ تے میٹر ایہدا چلدا۔ میں کہیا میٹر نہیں چلدا ہے تہانوں، میں کہیا بعد چ جا کے دکھاؤں گا مسئلہ کی اے، تہانوں میں دکھانا ہن، ایہناں نوں وی دکھانا نالے۔ ادھر آ۔ آہ دیکھ، اوہ تار آ کٹی ہوئی آ، تار کوئی نہیں لگی ہوئی۔ ایہہ کیوں چلدا؟ ایہہ وائبریشن دے نال ہی چلدا۔ آپے سوئی جیہڑی نا اگے وائبریشن تھوڑا ہلو گی، ایتھے کیویں آئے گی؟ جداں موٹر سائیکل تیز ہوندا جائے گا نا، اگے ہوندی جائے گی۔ پٹھے اسیں وڈھ لئے آ تے ٹریکٹر وی آ گیا۔ میرے خیال چ اودھروں شروع کرن گے، اس سائیڈ توں۔ چلدے آں اودھر۔ بیج ساڈا مہنگا وی آیا وا تے ہیگا وی اوکا پورا پورا وا۔ بڑے نا حساب کتاب نال پانا پینا، جے تھڑ گیا نا تے کم خراب ہو جائے گا۔ بی ہیگا 4.5 کلو، ایہہ زیادہ کھلیا ہویا، تھوڑا گھٹ کر۔ بیج ہیگا بریک نا۔ زیادہ نہیں؟ ہیں؟ کیتا نہیں کڑیاں تے۔ اک تے کیتا وا نا۔ ساریاں دی کرنا یار، ساریاں تے پا دے۔ پایا ایہناں تے ہل۔ کر دے سیٹ۔ چاچا، زیادہ ہجے وی زیادہ آ۔ ہاں، تیرا کی خیال آ؟ 4.5 کلو آ بی۔ آہ وچ نا گراری لگی ہوئی آ سامنے۔ بس ٹھیک آ۔ ٹھیک آ چاچا۔ اگے کر، اگے۔ جیہڑا بیج مشین دے وچ سیگا نا، اوہ وی اسیں سارا کڈھ لیا۔ صبح جدوں اسیں کھیت جاندے پئے سی نا، رحیل مینوں ملیا راستے چ، کہندا یار تیرے نال اک گل کرنی پرسنل تے نجی معاملے تے۔ میں کہیا چل ٹھیک آ، میں کی گل کرن تینوں دسوں گا فیر۔ ہن فیر آندا پیا سی، ہن فیر راہ چ ملیا، کہندا چل پٹھے سیٹ کے نا گھر، کہندا چل پٹھے گھر سیٹ کے نا فیر آ۔ پٹھے اسیں گھر چھڈ دتے، ہن تر جاندے اوہدے ول ای۔ دیکھو کی کہندا ہن۔ میرے خیال چ کوئی کمیٹی دا معاملہ ہوئے گا، کمیٹی دی گل بات ہوئے گی۔ باقی جاواں گے، فیر پتہ لگے گا کی بندا۔ کدھر؟ میں نال جانا تیرے؟ رحیل کول میں گیا، میں کہ ہاں خیر ہے، کی گل کرنی آ؟ کہندا یار گل تیرے نال کرنی سی، توں نا اودن بڑا پریشان سی تے میں اوہدے بارے تیرے کول پچھنا سی بئی خیر ہے کوئی، کہندا ساڈے لائق ہووے۔ میں کہیا کدن پریشان سیگا میں؟ کہندا جدن آپاں ڈونیشن اکٹھی کیتی نا لوکاں کولوں راتیں، اودن اک دن دی اسیں ویڈیو چڑھائی سی تے اک دن واسطے نا ولاگ وی نہیں بنایا میں۔ باقی میں نا بڑا پریشان سی اودن، مینوں کہندا بئی چلیے یار پیسے اکٹھے کرن۔ میں کہیا بھائی میں نہیں جانا ہیگا، توں جا۔ میں کہیا باقی منڈے جیہڑے نال ہیگے اوہناں نوں نال لے جا۔ اوہ خیر نال دھکے دھکے نال نا مینوں نال لے گئے۔ اوہ تاں پچھدا سیگا مینوں۔ تے میں کہیا یار اوہ تے مسئلہ چھوٹا جیہا سیگا، پرابلم سیگی۔ میں کہیا چلو، تے میں کہیا ویسے وی جدوں آپاں پیسے پوسے اکٹھے کر کے واپس آئے نا، تے ویسے ہی میں فریش ہو گیا سیگا تے مسئلہ میں کہیا حل ہو گیا ویسے ہی۔ کہندا چل ٹھیک آ۔ تے باقی ہن اسیں بیٹھے آں، گرمیاں والے کپڑے پا لئے کڈھ کے بھائی، گرمیاں آ گئیاں وا۔ تے اسیں ہن بیٹھے آں، وپاری آندے پئے، گاں اوہناں نوں دکھاندے آں، دیکھو کنے کو پیسے لاندے آ۔ اوہ ہن دیکھ کے جان گے نا، فیر پتہ لگے گا۔ باقی اک ویڈیو بنا کے نا، دو وپاریاں دے فون آئے سانوں اج۔ اک سانوں ملیا سیگا فتح پور منڈی چ، اک ملیا سی سانوں بھکر منڈی چ۔ اوہناں دے اج فون آئے کہ نا سانوں اوہناں ویڈیو بھیج گاں دی، ویڈیو بھیج دے اوہناں نوں، جے اوہناں نوں پسند آ گئی گاں تے فیر اوہ ساڈے نال رابطہ کر لین گے، جے نہ آئی تے فیر دیکھی جائے گی۔ آہ دو کم جیہڑے نا ہن کردے آں۔ ایہہ گاں دوسرے نمبر تے نا، ادھر، ہاں، پرلی۔ دوجا وارا وا، دندوں پوکدی پئی اے ہن۔ ایہہ روزیاں وچ حاجی، روزے چ حاجی بن جاندا ایہہ۔ سنا، کدھر؟ اک تاں اکھاں میں لائٹ پڑ رہی، نہ مار۔ چلیے بیک the, توں آپ چل لشک مار جاندا ہیں۔ چل چل، کڈ لیا۔ کدھر سے؟ مڑ پیدل چلیے کہ خون ساڑ میرا تے پٹرول نہیں ہیگا، خون آ اوہ میرا۔ چل آ فیر۔ رانا عمر تے اسیں جاندے پئے ہن بیکری تے۔ رانا عمر کہندا میں کوئی شے کھوانی تینوں، جاندے دیکھدے آں کی کھواندا۔ اوہ وی جے اوہناں نے ایہنوں ادھار دے تی فیر۔ نہیں، میں کدے لے لاں گا۔ پیسہ اونج عام ہے ہمارے کول بہت۔ آہو، عام پیسہ وا، خاص پیسہ جیہڑا نا اوہ ہے نہیں ایہناں کول۔ ہاں، عام بہت ہے۔ نہیں، اوتھے ادھار کیوں لواں گے؟ تیرے کول جو پیسے آ، سانوں کیہڑی ٹینشن؟ رانا، دیکھ لے کنیاں گلاں کردے لوکی، تینوں وی تے مینوں وی، ہے نا؟ ہاں، جدوں ساڈے مشہور ہو گئے تاں لوک ساڈے پچھے۔ ساڈی یاری اس گل دی گواہی آ بئی اسیں کدی یاری نا شکل دیکھ کے نہیں لائی ہیگی۔ کیوں عمر؟ اس میں کوئی شک نہیں۔ پانی پی لئیے پہلاں۔ فیر کھاواں گے اوہ شے۔ فیر جا کے پچھدے آں ادھار دا۔ منت کراں گے یار، دے دے۔ ارے آؤ۔ ہاں، میں کتھے جانا، تینوں پتہ، ہم سپر سٹار ہاں، ہم ایک کنکاں دا ادھار سوکھا لبھ جانا، توں لما ادھار کریں۔ اچھا، فیر اگلے مونگیاں دا کر لاں گے۔ کنکاں تے ہن آئیاں کھڑیاں۔ چل کپاہواں کر لاں گے۔ اللہ بندہ، جیہڑے کم دی شے ایہہ ہے نا، تہانوں پتہ ہی کوئی نہیں۔ انشاءاللہ توں ہٹ ہو جانا اس ویلے تو۔ ٹھیک، توں حال دے۔ ہور ٹھیک ہو؟ یوٹیوبر ہے۔ دیکھ رانا، ہمارے چک کا نام کس طرح چمک رہا ہے۔ من تو دکھ نہیں رہا ہے چمکدا نام۔ ادھر دیکھ، اوتھے دکھے گا۔ وہ تھوڑا کچھ اور بھی دکھ رہا اس کے۔ کیہڑے؟ اشتہار لگے خالی۔ اشتہار لگے ہوئے آ۔ اوہ نام نہیں سامنے آندا۔ اچھا، ہن آیا، 16 ML۔ بس ٹھیک، آ جا۔ بیکری توں اسیں واپس آ گئے۔ ہن چلدے آں، جا کے نماز پڑھدے آں عشاء دی، نالے پڑھدے آں تراویحاں۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ جیہڑے شامیں وپاری آئے سی نا، اوہ کسے ہور وپاری نے بھیجے سیگے، صرف چیک کرن واسطے بئی نا جیہڑا ریٹ اوہنے لایا سی نا بئی اس توں گھٹ ریٹ لان تے بندہ جیہڑا نا تھوڑا بئی اپنا مائنڈ جیہڑا بناوے اوہ بئی جنے پیسے اوہ وپاری لا گیا نا، اونے کسے ہور نے نہیں لانے ہیگے۔ تے میں اوہناں نوں کہیا، میں کہیا بھائی تسیں جاؤ، میں کہیا ساڈے نا اس توں زیادہ پیسے لگے ہوئے آ۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا، امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔ ہاں جی، کی حال آ؟ جوڑی وی آندی پئی۔ کدھروں آندا پیا؟ اچھا، ہور؟ جوڑی وی آندی۔ ٹھیک ہے بھائی۔ پئی۔